میرے اس پتر نوی ٹور تاریخ آدھیے بے وس رنے حسین تے ٹھڈا سا بھر گیا دے نباش میں اتنا غریب ہو گیا مولا میرے پتر نوی موت دی اجازت دے فرمایا عباس اللہ دے حوالے گھوڑے تے بہایا اے بچہ جدو میدان اچ گیا ہے نا پتر میدان عباس المال عباس دا بیٹا مسلمانوں کوئی ایک مارے آگیا ہے او عباس ٹبیاں تے بھجدہ ہے رونا لیا تے جدہ 9 لاکھ چو آواز آئی نا بچے دی بابا عباس بابا عباس میں نو نیزہ لگ گیا ہے میرا آخری سلام آئے کرنا لیا عباس ٹوریا ہے جو میں پتر دی لاس چاما یا حسین ہاتھ ناپ لیا ہے ٹھڈا سا بھر کیا دا غازی پیو پتران دیا لاشا نہیں چاہے مرحبا مرحبا ہاتھ بان کیا دا اگے اکبر دی لاش چاہی میں میری شام دی تھکی ہوئی شائنی جاندی ہائے قبول جی میرے ویرو آئے جو رومانو سفر کر کے پتران دیا لاشاں پیو نہیں چاہندے ہاتھ بان کیا دے تے جدہ آپ اکبر دی لاش چاہیے مرحبا مرحبا ہائے کر کے رونا لے اس بچے دے لان دے بعد جدو زینب عالیہ سین نو اطلاع ملیے نا کہ عباس دا پتر ماریا گیا ہے او دے رو کے پیا دی آن محمد میں کی پہ سن دیا کوڑا نکا بھیرا ماریا گیا ہے تُسی اجے تائی جین دے ہو ہاتھ بان کیا دے نمّا جدوں اجازت منگن جانے آنا ماما منہ پھیر لے دا رو رو کیا دے کہ میں ٹوراں میری بھائن دی نسل موگ جائے گا واہ بھائی واہ بھائی واہ جیڑا آجے نہ دعانو نہ روے کل قاسم تہائے نہ کرے مڑ اکبر نو نہ روے مڑ غازی دی چوپ تے نہ روے آئے کر کے رونا لیا پتران پیا دیاؤ میرے نال آؤ میں آپ اجازت لے دے ماں اکبر دی موت دی مکی ہوئی علی دی دھی پتران دا ہاتھ ناپ کے ٹر پئیے اتھے آئیے جتھے غربت دی تصویر بنے حسین روندے بیٹھے ہیں بی بی آدھی حسین مٹی تے باؤ حسین مٹی تے بہ گئے ٹھڈا صاحب بھر کیا دے اماں دی جائی کیا کریں دے ہو بی بی رو کیا دیئے بھیراما تے مصیبت آوے نا بھائنہ صدقہ دے دیا عباس نیڑے آن نو میں حسین دا صدقہ کرنی تیری ہائے نکلی رونا لیا میری سائن نے آن محمد صدقہ کیتے نا تے رو کے پیا دیئے بھائنہ کربلا آخری ویری ایک شے منگ دیا محمد دی تاعت الحنق حسین والا چا بڑا دلیر بندہ جندی گھا نہیں نکلی عزادارو محمد دی تاعت الحنق عباس تم والا چا تڑپ کے پیا دے نباس بی بی انواق آکے آن محمد نو مل لمن آلیہ ٹھڈا سا بھر کے پیا دے حسین اکبر نہیں اے اکبر نہیں اے محمد دی تصویر نہیں جنو سلام کرن بی بیاں توڑا من اے تیرے سر دا صدقان آن جی اماں محمد جی اماں فرمایا ماں بن کے حکم پہ دینیا جاؤ ہر بی بی دے خیمے دے بوئے تو نہ دا سلام کرو عباس تو گھوڑا تیار کر ساریاں تو پہلے اوتھے آئیاں نا ہائے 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 علی دیاں دھیاں پتران دے نال جتھے ایک پینگے ویچ آکھ دے مالا افضل رباب اصغر دی نبض تے ہاتھ رکھی بی بی آدھی ارمان آج پانی ہوئے آنا دائماں بچڑے ملانا نہیں ہے محمد دائماں رباب ساڑا آخری سلام اللہ تیری جھولی آباد روے ہائے کرنا لیا آئے کرنا لیا آخری سلام دا نام آیا ہے تسے اصغر نما پینگے چچایا ہے نکا جیات متے تیرا کیا دی اصغرہ وڈے بھیرا ملنا نہیں اولے اولے آدھی ایو ارمان آج میرا اصغر جوان ہوئے یا مرحبا مرحبا آن دا پرسا محمد دا پرسا رونا لیا مامانو مل دے آئے نمہ ہون قیندہ خیمہ بڑا کھوائن انشاءاللہ تم برداشت کر لمیں علیہ فرمایا او سامنا خیمہ علی اکبر دا خیمہ
میرے لال اکبر دی ماں دا چھیکڑی سلام کرا ماتم کرانا لیا جڑا لیلا دے خیمے میں چائن اکھاں باندھیں خیمے آج ہاتھ ودی مرین دیئے رو رو کے آدھیے جائیں ویلے دا لتھا ہے میری دید مک گئی ہے بی بی آدھی اکبرہ مانو در نو لبدا یا زہرا یا زہرا آ گئی ہے مادم دی صدا سیادہ دا ماد قدمہ دے جھن پائن نکے نکے ہاتھ بن کے آدھن اماں آن محمد ملن آئے نہیں آن دا نام آیا ہے لیلہ پترانو ہاں نا لایا ہے منہ چوم کے آدھیے میرے لال اکبر دا بدلہ ضرور لویا یا زہرا مرحبا میں نوکران کوئی ایڈیاں اچھیاں رنیاں کربلا حل گئی ہے ساریاں بیویاں دا سلام کر کے دوئیں بھرا خیمیاں چھو نکلیں پہلا قدم چاہے آن رنائیں دوجے قدم تھے آن محمد و ڈٹھائے تا محمد بھی رنائیں ایک بید گالے جمائی پائیں نکا بھرا دے آن کیوں رنائیں کتنا پرسون ہے میں نہیں جاندہ سیدہ دے ویر صبح دا اکبر ٹریا ہے تا سکینہ چڑھایا ہے اے کوئی ماتم کرانا لا قاسم ٹریا ہے تون بھین فاطمہ چڑھایا ہے سیدہ دے ارمان آج ساڑیاں بھینا ہوئینا مرحبا مرحبا سیادہ دے ارمان آج ساڑیاں بھینا ہوئینا آؤ ایک ماتم دا پرسا پڑھ لویے بھینا دا نام آیا ہے مسلم دے خیمے دا در ہٹیا ہے مسلم دیاں دھیاں باہر آکے آدیاں توڑیاں بھینا کوئی نہیں ساڑھے بھرا آوازاں دا چڑھا بھینا چڑھا وینا یا ماتم دا پرسا پڑھ انا للہ گھوڑیاں تے شاہ بھین دے پتار چڑھائے ہائے ٹور بھنے جے موت دے پاسے رنا شاہ دستار لہائے تے معصوم مارو ماتم دا پرسا معصوم مارو عرض کتا ہے کرو ماما سائیں وی دعائے کیڑی دعا آنا دے اسا کوئی نہیں ولنا مرحبا مرحبا دیتی امڑی نے آئے تا تو لہناک آئے کر کے رونا لیا دو گھوڑیاں تے دوئے لال سوار ہوئے عباسادہ میرے لال تسی میدان جاؤ میں نال ٹبیاں تے بھجن ہائے غازی ہائے میرا مولا رونا لیا عباسادہ انج لڑے آئے دنیا نو پتہ لگے عباس دے شاگرد پہ لڑ دین ہائے کر کے رونا لیا دعا بھراواں میدان دے سرے سے گھوڑے جوڑین ہائے کرنا لیا اونا دے محمد پھٹنا نہیں رہنا میرے نال اچھا ویر تیری ہائے نکلی ہے ماوان دے وال کھلے ہوئے اللہ ساڑے بال تیرے حوالے ہائے کرنا لیا کوئی ہو جیا حملہ دعا بھراواں کیتا ہے کو بھرا لڑ دیں آنا دا یک دم میں ویکھے آئے تا ساڑے بھراواں دے نال دو اور گھوڑ سوارین جنان دے چہرے تے نقابے تے جلال چادن مارے حسین دے دشمن آنا دے کونے سیدہ دے تیرا نانا علیہ سیدہ دے میرا لال میرے تو نجف اشرف چھٹیا مرحبا مرحبا اے حد قدی محتاج نہ ہوئے ہائے کر کے رونا لیا لڑ دے
سیدزادہ بہنوں کرن لگا جائیں تے علی دیاں دھیاں دی مہر ہے کربلا تو 9 میل بارا کہ عمر ابن سعد خیمے دیاں رسیاں کٹیاں آئے کرنا لیا تڑپ دویا کم دویا عمر باہر آیا حضرات آن اندے سینے تے تلوار رکھیا دے کونا جائیں زینب دی چادر دانا سر تے ماتم دا پرسا ہائے شام شہر دیاں فوجا بیچا سر تے ماتم گئے پھاس دوویں شہزادے لتھے زین تو پوترے ہائے جعفر دے ترٹے مان نائبہ آخری وین آئے گر کے رونا لیا محمد نو تیر ماریا تیر ہاتھے چ لگا ہاتھ متھے چ لگا تیر پیشانی اج پہ بست ہویا انجی لتھا ہے لہندی دساں ماتمیاں محمد نو اتھے نیزہ لگا جتھے اکبر نو لگا پر جدہ حسین اکبر نو ماریا چاون لگا برچی تے چاون لگا تے برچی بھج گئی اکبر دا وزن ڈھیرا پر جس محمد نو ماریا ہے اس محمد نو نیزے دی نوک تے چایا ہے تے ناچ ناچ کے یادہ موک نسل گئی ہے عبداللہ دے سارے ماتم کرو وچ کربل دے موک نسل گئی ہے ہاتھ نہ جوڑو موک نسل گئی ہے عبداللہ دے وچ کربل دے کر لو گے بردار آواز آیا ماما ساڑا آخری سلام ماتم ہو جانا نہیں میرا ویر مسائب دی وڈی منزل ہے ماما ساڑا آخری سلام بھین دے کولوں اٹھیا ہے سید آکھیا ہے انا للہ زینب دے وال کھل گئیں کینوینا ہے سیدہ دیان محمد لہ گئن میں لاشاں چالیا وہاں بین ہاتھ بان کے آدھیے اگے لاشاں چا تھک گیا ہے ان پتار میرے تو چا نہیں جیت جھان پہنا اوتھ سام پوسنا تکلیف ذرا رو کے آدھے چاہی لاش اکبرا میرا اللہ ذکر ادا قبول فرما رونا لے نو جا بکھا جتھے اوکھی اٹھولیا رو رو کے آدھے اگے لاشاں چا تھک پیا ہے کون پتار میرے تو چاہ نہیں تے جتھے جھاڑ پہلا اوتھ سام پوسنا تکلیف ذرا رو کے آدھیے چاہی لاش اکبرا بھائی کر کے رونا لے آلی دی شام ٹور گئی میرا ویر قیدہ چھوٹ گئیاں سار شہیدان دے آمن لگ پائے ساران دے رہے ماما چیندیا رہیاں آخر تے 2 سرائن ماں کوئی نہیں آئی سجاد نو سپاہی یاد آئے اے نہ بچیاں دی ماں مر گئی زینب رو کے آدھیے اے صدقہ ہنا اے صدقہ نا میرے ویران دا کہ میں زینب گل نل لائے معصوم دوہیں میرا اللہ زاداری قبول فرما میرا رونا لیں دے گناہ معاف فرما قاسم شاہ دے درجات بلند فرما انہاں نو جا وکھا جتھے 9 لاکھ جوڑی نو مار دریا ہے
بعد پڑھی نہیں آن محمد جی میں ماں دی جھولی اچ پتران دے سارا آئین آن دی اکھا کھلی آئین ماں نو آدھے بن فاتحہ شام تے کوفہ دی جدہ وطان مدینے جاویں تے سلام دویں ساڑیاں بھینانو سفران دے حال سیدہ دے دربار دی پیشی مختصر